الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم عليه. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله صلى الله عليه وآله وسلم وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته
وملائكتهم يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وقڑی بھی آئے کہ خواب میں وہ دکھائے اپنی تجلیاں پھر کہوں کہ آج حضور نے میرا سویا بھاگ جگا دیا. بلغ العلا بکماله کشف الدجا بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ تو بڑے نصیب کی بات ہے. بلغ العلا بکماله کشف الدجا بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله. کوئی آیا لے کے چلا گیا کوئی عمر بھر بھی نہ پا سکا میرے مولا تجھ سے گلا نہیں یہ تو اپنا اپنا نصیب ہے. بلغ العلا بکماله کشف الدجا بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله. میں بروں سے لاکھ برا سہی مگر ان سے ہے میرا واسطہ میری لاج رکھ لو میرے خدا یہ تیرے حبیب کی بات ہے. بلغ العلا بکماله کشف الدجا بجماله حسنت جميع خصاله صلوا عليه وسلموا تسليما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد صلى الله عليه وسلم وصلوا عليه وسلموا تسليما. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد مبارك وسلم وصلي عليه. کوئی صاحب کسی طرح دی غلط خواہش نہ لے کے بول میں دعا منگن لگا انشاءاللہ کاڈے ہاتھ وچ قبول ہوسی. اللهم انت السلام ومنك السلام واليك يرجع السلام. حينا ربنا بالسلام وادخلنا الجنه دارك دار السلام. تبارك ربنا وتعاليت يا ذا الجلال والاكرام. اے پاک پروردگار پروردگار عالم مہربان ذات اے خداوند قدوس اسانو پیدا کرن والیا اے خداوند قدوس سانو پالن والیا اے خداوند قدوس اپنا نبی دا امتی بناون والیا اے خداوند قدوس پھر اپنے نبی دی نعت پڑھن دی توفیق دین والیا اے خداوند قدوس آیا اپنے بندیاں نو اس محفل وچ آون دی توفیق دین والیا اے خداوند قدوس سانو پڑھن دی ہمت دین والیا اے خداوند قدوس سان اپنی بارگاہ وچ ہاتھ پھیلاون دی ہمت دین والیا آ میرے والد دی برسی دے وچ جتنے مومن تشریف فرما ہن تو غیب دی مدد فرما. ساڈے کولوں کوئی غلطی ہوئی ہے نا اپنے حبیب دا واسطہ مننی
میری دعا رد نہ کری، آج دے رات دا صدقائی ساڈیاں غلطیاں معاف کر دے. اے جتنے مومن بیٹھے تیرے کول منگ دے پے نے، مینو ایک ہی مان ہے بس، او تیری ذات تے مان ہے، مینو ہور کسے شے تے مان کوئی نہیں. میری یتیمی دا واسطہ مان، مینو یتیم کیتا ہی، دعا اکھاں چوں محتاج کیتا ہی. یا اللہ ایک تیرے کول صلہ اے میں منگنے چاہنا، جدو جنت وچ تو مینو حکم دے میں تے اے بندے میرے نال ہومنے چاہی دے. مینو اگا دا نہیں پتا، مینو ایک یتیم کیتا ہی دعا اکھاں چوں محتاج کیتا ہی، اے دا صلہ میں منگنے چاہنا کہ جنت وچ جدو تو مینو نظر دیونی ہے نا، تو حکم دے میں سنان اپنے چاہن والے نو، انہاں لوگاں نو اوتھے میں اپنی نظر دے نال ویکھاں. یا میرے مولا، اے میری دعا قبول ہونی چاہیے، اے میری دعا رد نہیں ہونی چاہیے. میں تیرا گناہگار بندہ ہاں، تیرے نبی دا ایک ادنا جا خادم ہاں. یا میرے مولا، اے جو منگ دے پے نہیں انہاں نو عطا کر دے، جو نہیں مانگ سکے او بن منگے عطا کر دے. حضور دی آمد دے صدقے تیرے در تو سوا ہور دار کوئی نہیں، جویں جاننا ہے ساڈی مدد کر دے، نہیں تاں اسی مر وساں. ساڈی مدد کر، تو مدد نہ کرے تاں مدد کرن والا کوئی نہیں، ساڈی مدد فرما. ایک مدد دیتے فرما دے، جو اسا منگیا ہے سانو عطا کر دے، اور عطا ہونا چاہی دائے. تے دوئی میں اے جڑی تیرے کو پہلے دعا منگی ہے، اینا لوگا میرے نال بڑی محبت کیتی ہے، میں انہاں دی ذات تے راضی ہاں، بڑا میں وی راضی ہاں، تو وی انہاں تے راضی ہو ون. یا میرے مولا، میرے کلمات اپنی بارگاہ قبول فرما. اینا ساتھیاں میری کنڈ تے ہاتھ دتا ہے، تو انہاں دی کنڈ تے ہاتھ دے دے میرے مولا دے. بس ارے بس، تیری ذات تو سوا اور کوئی ذات کوئی نہیں. جویں انہاں ساتھیاں نے میری کنڈ تے ہاتھ رکھے آئے، میرے دل نو دلاسا دتا ہے، تو انہاں دے دلاں نو دلاسے دے چھڈ ہاں. تیری بارگاہ تے کمی کوئی نہیں. میرے بارے تالا، اسی دو بھرا اکھاں چوں نبینے ہاں، دعا میرے گھر دی بھی اکھاں چوں نبینی ہے. یا اللہ، اے لوگ بہت ساڈے نال محبت کرن دے، تو دل نو جاننا ہے، سارے دے دلاں دے بھیت نو جاننا ہے، میرے دل دی کیفیت نو بھی جاننا ہے. اے نا لوگاں نے محبت دی انتہا جویں میرے نال کر کے وکھا چھڈی ہے نا، جویں جاننا ہے. اے میرے کہنے تے آئے نے، تو ہی میرے کہنے تے انہاں دے کاروبار وچ وی برکت دے دے. جنہ جنہ لوگاں نے میرے نال ہمت دتی ہے، سب نو خوش رکھ. آج میں چل کے گیا، یا اللہ اگلے سال موڑ میں جدو محفل کراواں، اے لوگ میرے کو چل کے آون کے دسو کی پرابلم ہے. میری دعا قبول کر دے، مردے باقی کلمہ نصیب ہوئے، جو اتمام کیتا ہے قبول کر دے. زبانہ تے کلمہ ہوئے، روح پرواد ہوئے، ساڈی موت سونی آوے، خاتمہ بالخیر ہوئے، خاتمہ بالایمان ہوئے. جدو میں انہاں دے گھراں وچ جاندا، انہاں دے بچے میرے نال بہت محبت کردے. اے بھی تو دلاں دے بھید جاننا ہے، جویں میرے نال محبت کرن دے جویں جاننا ہے، اے جویں جاننا ہے میرے آلو ویک، میرے آلو ویکھ دے ہویاں انہاں دی مدد فرما، اور انہاں دی مدد ہونی چاہیے. جتنے مومن حاضر نے، میری دعا رد نہ کری، جویں جاننا انہاں دے حق وچ میری یہ دعا قبول فرما دے، اور کل مومنا دی دین دنیا دی بہتری عطا فرما، حضور دی گناہگار امت دی بخشش فرما دے. اسی تیرے کول وے صلہ اے وی منگنے چاہنے ہاں، جنت دے وچ انہاں دا مقام میرے نال ہوئے، جنہاں نے میرے نال پیار کیتا ہے، اپنی محبت دی انتہا کیتی ہے، تو انہاں دے نال اپنی محبت دی انتہا کر. جویں جاننا ہے،
میرے منہ چ نکلے ہوئے الفاظ یہ قبول ہونے چاہیے دین اور قبول فرما دے میری عزت کر دے تو انہاں دی عزت کر اے میری کان تے ہاتھ رکھ دے تو انہاں دی غیبی مدد کر دے اے میرے نال پیار کر دے تو انہاں دے نال پیار فرما یا اللہ تیرا وعدہ سچا ہے انک لا تخلف المیعاد میں اپنے وعدے دے خلاف نہ کردا ہن اج موڑا سی منگدے پیا ہن ساڈا اپنا وعدہ پورا کر دے سانو ہن تیری بارگاہ چ منگدے پیا کمی تے ہے کوئی نہیں ساڈی مدد کر ساڈی دعا قبول ہونی چاہیے جتنے مومن بیٹھے جو منگدے پے عطا کر دے گناہگار آئے ساڈی غلطی کوتائیاں معاف کر دے نیکی کرن دی توفیق دے دے سانو اپنے شکر گزار بندہ بنا الصلوۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سید یا نبی اللہ جو غلطی ہوئی ہے کسے قسم دی بھی اگر میرے کول غلطی ہوئی ہے یا ہور پڑھن والے ساتھی کسے کول بھی کسے طرح دی غلطی ہوئی ہے نا یا اللہ اسی تیرے بندے ہاں ہن کدے ونجا ہیں تو سن معاف نہ کرے تو کدے جاویے یا میرے مولا بس تو بس معاف کر دے بس تو سن معاف کر دے جتنے مومن بیٹھے نے سارے معاف کر جنہاں دے بچے نے پیپر دتے نے یا اللہ انہاں کامیاب فرما جنہاں نے نہیں دتے دے رہے نو یا اللہ انہاں بھی کامیابی عطا فرما جنہاں دے رزلٹ آ گئے انہاں دے تا آ گئے جنہاں دے نہیں آئے انہاں نو خوشحالی نصیب ہوئے چہرہ سرخ روح ہوئے اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی سیدنا و مولانا محمد مبارک و سلیم صلی علی میرے والد نو جنت دے وچ ایک اعلی قسم دا مکان عطا فرما چھڈ او تا تیرے کول پہنچ گیا آج سات سال ہو گئے تو بہتر جاننا ہے ہن اٹھویں سال دے دوے مہینے دا دعا دھیاڑا ہے اے بھی تو دلو جاننا ہے میرے والد نو جنت اعلی تو اعلی مقام عطا فرما بیمارن شفا دے دے بے اولادن اولاد دے بے ہدایتن ہدایت دے جڑے تیرا ذکر نہیں کر دینا ذکر کرن دی توفیق عطا فرما اے روز آ رہے ہیں یا اللہ سانو دلوں اے اتو اتو نہیں دلوں سانو صحیح صحیح ایمان نال روز رکھن دی توفیق دے ایک اور تیرے اگے دعا منگدا پیاں قبول کرنی ہے یا رحمت دی بارش عطا فرما یا اللہ رحمت دی بارش دے دے رے رحمت دا می برسا مولا رے رحمت دا می برسا مولا کھیتی مجھ غریب دی ہری کر دے وال سک گئی آس امید والی پانی رحمت دا دے کے تری کر دے میں منے اے میں ہاں مجرم امتیار دا سمجھ کے بری کر دے تیکوں واسطہ پاک محمد دا میڈی کھوٹی تقدیر کو کھری کر دے جو تمام پیش کیتا گیا کلام پڑھیا حضور دے طفیل صحابہ کرام تابین تبع تابین اولیاء کرام بزرگان دین علماء کرام خلفاء راشدین حضور دی آل پاک ازواج مطہرات یا اللہ انہ دی وی رون پیش کیتی قبول فرما یا اللہ جی میں جاننا ہے معافی دے دے کوئی کسی قسم دی ساڈے کول اگر غلطی ہوئی ہے اسی تیرے کول معافی منگنے ہاں یا اللہ تو معاف کر دے بس تو معاف کر دے ایک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا لکھ گناہ سونا تو پیا ویکھے پردے پاون والا مولا ساڈی مدد فرما اے ساڈی مدد ہونی چاہی دیئے جو اسی منگے آئے سانو عطا کر جو اسا منگے عطا کر اللہم صلی علی سیدنا و مولانا محمد و بارک وسلم وسلی علی ساریاں دعاواں قبول ہونی چاہی دیئن آج دی رات دسد کئی اے دعا قبول کر چھڑی ہوں جی میں جاننا ہے قبول کری دلان دے بھید تو جاننا ہے صلات و سلام علیک یا رسول اللہ و علی آلک و اصحابک یا حبیب اللہ و صلی اللہ تعالی علی رسولہ و خیر خلقہ و نور عرشہ و زینت فرشہ و قاسم رزقہ سیدنا و مولانا محمد و علی و صحابہ و آل بیتہ و ذریاتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین